ذاکر خوش الہام برادرم عدنان لیاقت پدراٹ صاحب بارگاہ آل محمد حاضری دے رہے ہیں اور انہوں کے بعد خطیب الامام مفسر فضائل مساجد آل محمد علامہ اول آباد شیرانی صاحب فیصل آباد وہ بارگاہ آل محمد آخری ذاکر کے طور پہ حاضری دے سن اور شبیہ دلجلال برام کی طرح سے عظمت آل محمد صلوات آواز بلند کر صلوات دست دعا برائے حضرت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حوض الساق من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا فتاوت اس کے نحو عرض کتوان وجمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد یا شریع رضا اغفر لمن لا يملك الا الدعاء فإنك فأحكم لما تشاء یا من اسمہ الدواء وذکرہ الشفاء وَتَعْتَوْ بِنَنْ يَا كَحِرَ الْعَدُوِّ يَا وَلِيَ الْوَلِيِّ يَا مَدْهَرَ الْعَجَائِبِ يَا مُرْتَضَى عَلِي ادرکنی فی سبیل اللہ اللہم ثبت اقدامنا بولایت علی ابن ابی طالب اللہم لحنا بحق سیدہ اللہم اجل ولیک الفرج رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد خدای جتنے بیٹھے ان کو نام معاف فرما آمین میں بلند آواز مولا مالک اللہ جتنے قدم دور جتنے ظلم چلتے ہیں ان کو قدم قدم تے کو نام معاف فرما مالک اللہ بانیان مجلس دائے خرچ خرجات لنگر نظر نیاز والی دو جہاں والی کربلا اپنی بات کے تحر بارگاہ قبول تے منظور فرما بانیان مجلس کو دیاں پترہ نال بینہ بھیراما نال دوست احباب نال سنگت ساتھ نال پورے علاقے مالک شیعہ سنی سمیت بسر مالک اللہ بانیان جتنے مرحومین اس دنیا تو جا چکے ہیں مالک اللہ مزید درجات بلند فرما مالک اللہ پیر سید وزی شاہ صاحب دی عزت رزق بخت اقبال اضافہ فرما جو مقروض ان کر دے گئے چودہ فرما جو بیمار ان صحت کلی نصیب فرما جو بے اولاد ان صدقہ یوسف زہرہ ماتمی کتر نصیب فرما لکہ کروڑا دی کو دعا وارث زمانہ ابروح زمانہ مالک علم زلد مالک دل دی ظہور فرما علی دیا شریف دیا تو ان سے کمین دا محتاج نکر دعاوانی مستجابی استی باواز بلند صلوات پڑھو بڑھنا عظیم عبادت ہے کافی باب تشریف فرماؤ باواز بلند صلوات پڑھو اچھا کرے ایک چیز صلوات ہے ایک چیز صلوات پڑھو التماس اتنی ہے باہر بارش ہو رہی ہے تسی جا نہیں سکتے تو میں پڑھن تسی بھی پھنس گئے ہو تو میں بھی پھنس گئے کہ ہوں ذکر پاک میں کرنے تجھے سننا ایک صلوات اچھی آواز نال پڑھ نعرہ تکبیر اللہ اکبر زندہ و خوش رہو سب بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام تجھا کر کے بولو حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد حسینیت زندہ
मुर्दाबाद यजीदियत मुर्दाबाद यजीदियत मुर्दाबाद मेरी आलिया सैन दे दुश्मन ते लानत बेशुमार मेरी आलिया सैन दे दुश्मन ते लानत बेशुमार गुस्ताख रसूल ते लानत बेशुमार आले मोहम्मद दे हर दुश्मन ते लानत बेशुमार इज्जत आले मोहम्मद दे बावाज़े बुलंद सलवात दुआ है मालिक को टुरक है कबूल फरमावे अल्लाह तुहाड़ी नियासत दूर चढ़ावे इस घर ते मालिक अपनी रहमत दा नज़ूर फरमावे बादशाह दा ज़हूर होवे असा गुनाहगारां नूं बादशाह दी ज़ियारत नसीब साहिबान इजाज़त दे जी मैं इश्क दी नमाज बा जमात सुनता हूं भाई इरफान जी मालिक को सलामत रखे जनाब अल्ताफ साहब जग दिवसो लो जी मजलिस का आगाज उर्दू जुबान की एक सतर तो करना है और दसना है भाई असी मालिक एहसान बंदे ते केड़ा करो मैं प्यादा जो शख्स कल्ब को काबा करार देता है भाईजान मालिक सेहत दे जो शख्स कल्ब को काबा करार देता है खुदा फिर उसमें अली को उतार देता है लो जी बारिश हो रही चार सत्रह मौसम के हवाले नाल सुना इरफान दी मालिक तुम तरक्की दे बासित शाह जी माशर में काम आएगी मजलिस हुसैन की बारिश ज़हन में रखनी माशर में काम आएगी मजलिस हुसैन की जन्नत में लेके जाएगी मजलिस हुसैन की सब मौसमों पे भारी है मौसम हुसैन का बारिश न रोक पाएगी मजलिस हुसैन बड़ी मेहरबानी माशर में काम आएगी मजलिस हुसैन की जन्नत में लेके जाएगी मजलिस हुसैन की सब मौसमों पे भारी है मौसम हुसैन बारिश न रोक पाएगी मजलिस हुसैन मेहरबानो अजीम तर हस्तियां दे विचों अजीम हस्ती दा ना हुसैन है अजीम तर हस्तियां दे विचों अजीम हस्ती दा ना हुसैन है जे मंद विच अल्लाह दी हुए मन दी मस्ती दा ना हुसैन है जे मंद विच अल्लाह दी हुए मन दी मस्ती दा ना हुसैन है ज़वार सदियां दा फर्क जेड़े मैं एक सतर विच मुकैंदा पिया कि खुद परस्ती यजीदियत ते खुदा परस्ती दा ना हुसैन है ये खुद परस्ती यजीदियत ते खुदा परस्ती दा ना हुसैन है हुसैन दुनिया दा हुक्मरान पूरी कायनात हुसैन दुनिया दा हुक्मरान है जिड़ा बिला वाली मस्ती दे दे ए मांगी जन्नत खुदा जो घिन के ते बल मलंगा नु सस्ती दे दे एक सलवात तुझे आवाज ना आमना दिलाल अब्दुल्ला दे यतीम इमरान दे पाले हुए दा फरमान मेहरबानी जी अपनियां मजलिसां नूं जीनत दिओ मेरे फिरा अली दे जिक्र नाल क्यों जो अली दा जिक्र मेरा जिक्र अल्लाह दा जिक्र और अल्लाह दा जिक्र है ऐन इबादत इजाजत हो गई तो दो चार कसीदे पढ़ लवी लो जी बार बार आने रहमत हो रही बारिश हो रही अमीर अल मोमिनीन अली इब्ने अबी तालिब फरमा रहे हैं बारिश का एक कतरा उस वक्त तक जमीन पर नहीं गिरता जब तक 15,000 मरतबा मेरी विलायत का इकरार न करते मौसमी मजलिस सुनते हो बारिश अमीर अल मोमिनीन दे कुछ असहाब हैं जिन्हां दा सदका जमीन जिन्हां जो जनाब मिक़दाद
جناب کمبر، جناب عمار، جناب سلمان، حذیفہ یمانی، امیر فرما رہے ہیں ان کی وجہ سے زمین پہ بارش ہوتی۔ علی نو منن دا لطف دے آیا نا، ایسا منو جناب میسر عمار علی دے نوکر، آباد رخ ویک کے بادشاہ بندے دن موت دستے، بندیاں تے سنیا بھی سرکار سولی تے چڑھ گئے تے سر کچا مبلغ آدمی سمجھ تما تبلیغ کر دیا، سوالہ دے جواب جیڑا سوال بادشاہ نو نہیں آندا وہ میسم نو آندا ٹھیک ہے۔ بادشاہ دے نوکر جناب بالول علی نو منن نال عقل آندی، علی نو منن نال شعور ملدا، معرفت ملدی، لیکن علی نصیب نال علی دا ملدے جے پیو ایک ہو، ماں نیک ہوئے تاں علی جن ولی اللہ ملدے۔ علماء دس گئن وی ماں چنگی ہوئے تے علی دا دستی، ٹھیک ہے۔ اللہ ماں دی شرافت دا معیار ولایت امیر المومنین ٹھیک ہے جی۔ ایک بات کون طہارت وچ منتقل ہو کے تو پھر بندہ سر فکر نال چاہ پیا دے یا علی مدد، جڑا بندہ علی دا نا سن کے جد چہرے دے تغیر تے ہوائیاں اڑ جان پھر دا شجرہ مشکوک گلہ لمیاں چوڑیاں ہو کے ایک سلوات پڑھو تو میں قصیدہ پڑھاؤں۔ پھر بھی باواز بلند صلوات پڑھو۔ لو جی قصیدہ سرکار حسین دے شان، اسی خاموش تبا بیٹھو میں مجلس مکمل پڑھنی لو کر کے نکرہ کی قصیدہ بھائیفان جی سرکار امام حسین علیہ السلام دی شان، پنجابی زبان دا میں نا چیز دا اپنا لکھو ہے قصیدہ، ایک جگی جی صلوات پڑھو تو میں قصیدہ پڑھ پھر بھی باواز بلند صلوات پڑھ۔ او کائنات وچ حسین مقدر حسین دا، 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 عباس علمدار تکبر حسین دا۔ مہربانی عباس علمدار تکبر حسین دا، کائنات وچ حسین مقدر حسین دا، سرکار حسین دے غرور دا نام عباس سے جی۔ ہن میں شعر پڑھ لگا جڑے شبیر سرکار دے ماتمی بیٹھو کافیہ دا لطف لے جے مقدر حسین دا تکبر حسین دا، بزرگو ساتھ چاہو دین بیدار کرو تے گل کیڑی پیادا شبیر دے ماتمی جو بالکسو سے لب تے یا حسین تجارے جلو سے، شبیر دے ماتمی جو بالکسو سے لب تے یا حسین تجارے جلو سے، اے حاضر نیاز تے سوڑی سبیلے آوے کبانیان دے کیسے خلوص ہے، اے حاضر نیاز تے سوڑی سبیلے آوے کبانیان دے کیسے خلوص ہے، کتنا عظیم تے سقیدر حسین دا، کتنا عظیم تے سقیدر حسین دا، کتنا عظیم تے سقیدر حسین دا، کائنات کھادی پئی جلنگر حسین دا۔ لو جی کربلا دے میدان تیر ماری ہے، کربلا دے میدان حسین نال کونے تو یزید نال کونے، کافیہ دا بھائی جان لطف لیا دے گل کیڑی پیادا آگے کہ ذرا کربلا چکان کونے، اکبر دے نال ویکھ محمد دے آنے،
چلمٹ رنگ لاوے سنا بھائی آڈے کے ذرا کربلا چکان کانے اکبر جنال ویک محمد تھے آنے آڈے کے ذرا کربلا چکان کانے اکبر جنال ویک محمد تھے آنے شبیر تو جانن چاور کرن لے اے اور حبیب تے سید نال جانے شبیر تو جانن چاور کرن لے اے اور حبیب تے سید نال جانے اے مختصر تجام لشکر حسین دا اے مختصر تجام لشکر حسین دا اے مختصر تجام لشکر حسین دا نو لکت چا گیا ہے 72 حسین دا بہت مہربان کچھ نہ بولے ہوگا دی چلمٹ رنگ لاوے اللہ توڑی یہاں سے دوڑ چڑھاوے مالک توڑی خیر فرماوے جی 72 حسین دا لشکر حسین دا لنگر حسین دا دار حسین دا 34 سے درد غور کرے وطنہ لیو میں شیر پڑھ لگا حسین ابن علی جیڑی جنگ یزید نال کیتی ہے کہ کیتا کیا ہے سال 14 بدار کرو چکل کیڑی پیادا ہر دشمن خدا کو خبردار کر دیتا باطل سے ہوں گے بیت تو انکار کر دیتا ہر دشمن خدا کو خبردار کر دیتا باطل سے ہوں گے بیت تو انکار کر دیتا ہر دے یزید کو تار تار کر دیتا شبیر نے یزید نو بیکار کر دیتا کنارے حیدری بھائی اندے یزید کو تار تار کر دیتا شبیر نے یزید کو بیکار کر دیتا اندے یزید کو تار تار کر دیتا شبیر نے یزید کو بیکار کر دیتا نسل یزید نو ہے عجب ڈر حسین دا نسل یزید نو ہے عجب ڈر حسین دا نسل یزید نو ہے عجب ڈر حسین دا کٹ کے جانتے ہیں بلند سر حسین دا مہربانی جی بہت شکریہ غازی چلمٹ رنگ لاوے خان دی بستے رویا جی بھائی جن مالک تو نصیحت دے اللہ توڑے بیڑے آباد رکھے عرفان جی سر حسین دا کافی لطف آ رہے جی حسن ساجی دار حسین دا لنگر حسین دا 72 حسین دا آؤ جی کربلا بسم اللہ کرنے مالک سے عطا فرماوے مالک اتر دے جی اب ہماری باری بنتی ہے بسم اللہ کرنے جی غازی چلمٹ رنگ لاوے پانی بھی مجلس سن سکتا سر حسین دا ڈر حسین دا لنگر حسین دا 72 حسین دا لشکر حسین دا لو جی امام حسین علیہ السلام دی فوج تے دیر ماری ہے 9 لاکھ ایک پاسے جوان اور امام حسین علیہ السلام دی فوج تے دیر ماری ہے تے بھائی عرفان جی ہویا کیا ہے شبیر دلج کر دے چھے ماند سپائے جے کربلا دے وچ نہیں تلوار چلائے شبیر دلج کر دے چھے ماند سپائے جے کربلا دے وچ نہیں تلوار چلائے خیبر شکن دے پوتر ہو جرچ ڈکائے دشمن دے نال کے تے مسکرا کے لڑائے خیبر شکن دے پوتر جرچ ڈکائے دشمن دے نال کے تے مسکرا کے لڑائے کتنا دلیر کون بہادر حسین دا کتنا دلیر کون بہادر حسین دا کتنا دلیر کون بہادر حسین دا اسلام کو بچا گیا اصغر حسین دا صدقے جاؤ جی اصغر حسین دا لشکر حسین دا پڑھئے جی شیر کسی دا ممکن نہیں 4 افضل مقام تے کٹھے ہوئے نماز مسجد نبوی نمازی محمد تے نماز دا افضل رکن سجدہ جو نماز حسین ابن علی نو آکھے میں تیرے نالو افضل حسین فرمایا کس طرح کے فرمایا میرا وقت ہو جاوے تیرا نانا ہر کم چھوڑ کے سجدہ ادا کر دے تیری ماں میں ادا کر دیے تیرا بابا ساری رات نماز پڑھ دے عبادت کر دے میں تیرے نال افضل بادشاہ فرمایا وقت
آن تے پتہ لگ جاسی حسین حویلی نزول قرآن نو چھوڑ کے مسجد نبوی چلے اصحاب دی صف کو عبور کر کے نانے دی پشت آن کے حسین بیٹھے حسین اصحاب دے پاسے منہ کیتا تے قبلہ دے پاسے کن کی عرفان جی نزاکت چیک کرے جملے دی حسین قبلہ دے پاسے کن تا کیتی ہے جو حسین خود آپ قبلہ آئی حسین خود آپ قبلائی اللہ دے نبی سجدے وچ سجدے سبحان ربی الاعلی و بحمدہ ایک بار آکھنا واجب او دے بعد مستحبات درجن 300 دفعہ خالق دنال مقاتب ہو کہ میں پالنے والے میں واجب ادا کی تھی کھڑا مستحب دے قریبا اگر میں سر چاہواں حسین میری پشت راندہ نہیں اگر میں سر چاہواں حسین میری پشت راندہ نہیں خالق دی آواز ہے جبریل جی رب جلیل بن میرے محبوب نواں کلا پہ آدے سونا نبی تو دے ذرا سجدے کو تولے آگن تو بہ گیا تیرے ابن بطولے سونا نبی تو دے ذرا سجدے کو تولے آگن تو بہ گیا تیرے ابن بطولے اجنت دے صحابہ نو میرا رسول جے دل چنے حسین تے سجدہ بجولے اجنت دے صحابہ نو میرا رسول جے دل چنے حسین تے سجدہ بجولے آ مسجد اندر ویکھ تو منظر حسین دا آ مسجد اندر ویکھ تو منظر حسین دا رتبہ وکھا رہا ہے جی سرور حسین دا ایک سلوات سے آواز نہ یہ طبیعت لگی ہے بتا رہی ہے پڑھی قصیدہ نوج قصیدہ سرکار عباس نشان ام البنین دا چند شہنشاہ ابر کرم وارث زمین و زمن باب ناصر باب مراد باب حاجت سرکار عباس نشان دا قصیدہ سرکار عباس نشان دا قصیدہ شاعری دا ایک قانون ہے 2 لائن والا شعر ہوندے بھائی جان 4 لائن والی ربائی ہوندی 5 لائن والی مخمس ہوندی اور 6 لائن والی مسدس ہوندی اے جڑا قصیدہ میں پڑھوں گا نا اے دے شاعری دا قانون تبدیل جس طرح قرآن کریم فرقان حمید دی آیت موجود ہے بسم اللہ الرحمن الرحیم انا آتوینا کل کوثر اے محمد ہم نے تم کو کوثر عطا کی اطاعت عطا اچ بڑا فرق عطا کیے جیڑی گل میری بانیان نال ہوئی ہے جو کچھ مل جانا ہے انہاں دی اطاعت جیڑی گل ہوئی ہے اس تو اگر وہ اتے دین تو پھر انہاں دی یہ اطاعت یہ اطاعت عطا اچ فرق ٹھیک ہے لو جی سرکار عباس کی شان دا قصیدہ میرے نال سفر کرنے پریشان تو نہیں ہوگا جی آن شاہ آنا ہے تو میں چھڑنا ہے ٹھیک ہے میں ایک اور مقام تے بھی جا کے سجدہ ذکر ادا کرنا ہے ایک چھکی دی سلوات پڑھو تو میں قصیدہ پڑھوں آؤ غازی تیرا رتبہ کمال دا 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 سوال کرو نام لیا کپتار بار پہ دے غازی تیرا رتبہ کمال دا کون پہ دے کتنے پہ دے مچھلیاں دریا دے وچ پرندے ہوا دے وچ فرشتے عرش اولاد دے وچ ادنان لیا کت نگر دے وچ بدی شاہ اوراں دے گھر دے وچ پیا دا غازی تیرا رتبہ کمال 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 دا بے فائدہ انسان دا کیا فائدہ کمزور ایمان دا کیا فائدہ اور جڑی ذکر عباس چ بول دی نہیں اس جبل
جس جس کو دشمنی وہ لوگ ٹھیک ٹھاک سے پیدا نہیں ہوئے تیرا رتبہ کمال سمیٹ سمدا کوئی نہ قطرہ فیاض تھی دے علم دی چھان دے مہیٹ سمدا تیرا رتبہ کمال دا غازی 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 تیرا رتبہ کمال دا فخر محمد دی آل دا ایک سطر ایک کچی گل مکڑی ایک کچی سوال ایک کی جواب غازی تے رتبہ کمال دا تو فخر محمد دی آل دا اور میرے نام زبر کری تگل کری پیادا غازی تیرا رتبہ کمال دا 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 علمانو جھکتا ہے حلال دا ایک بندہ میرے کو لا کے رتنان لیا کر اتنی مہنگائی کے دور جدو تو اٹھا دل چاہے اسی مجلس کرا لیں دے ماتمداری لنگر نظر نیازہ بندہ کچھ بھی نہیں لگتا جاندے بندے نواتے اور باجی لنگر کر لو اسی دا کھانا بنائیے تے اسی تھوڑ جانے ہیں تسی کر دے کیا ہو تسی تھوڑ دے کیوں نہیں ان سفر میرے نال کری حلال دا آل دا کمال دا تگل کری پیادا غازی تیرا رتبہ کمال دا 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 اون کردا جبی و تیر مال دا غازی تیرا رتبہ اللہ تھوڑی یہاں سے دوڑ چلاوے تھوڑی یہ داد میرے ہستے سال دی سب تو بڑی داد ہے جی تھوڑا اتنا بولنا بڑی مہربانی لو جی بھائی جان میں گھر قصیدہ لکھ رہا میرا 8 یا 9 سال دا بتیجہ ہے جدا نام قرسان رضا جی میرے کول آیا میرے بے کہتے ہیں انکل آپ کیا کر رہے ہیں میں نے کہا بیٹا میں قصیدہ لکھ رہا ہوں میرے پاس بے کہتے ہیں اس میں نے بھی ایک شعر لکھا ہے اے ممبر تے آتے دے ذرا برابر بھی جھوٹ نہیں ایک لفظ مائنڈ کیتے میں کہ کیا لکھے تو میرے پاس بے کہتے ہیں آؤ تھون میں دستا غازی تیرا رتبہ کمال دا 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 وچ وفا نہ کوئی تیرے نال دا غازی تیرا رتبہ کوئی تیرے نال دا غازی تیرا رتبہ کمال دا لو جی میں شعر پڑھن لگا حاضر بندے نال گلے بڑی مہربانی مطمئن کھلوتا امیر المومنین تو آلے تراضی ہوون مجلس کوئی ایسے بندے بیٹھے نے جڑے سعودیہ بھی رہے کوئی ایسے ہونے جڑے یورپ کنٹری بھی رہے ہونے نے مالک صاحب لے کے جاوے جی بڑے بڑے ہوتے تو سامی آئی پی پارٹیاں عشائیے ڈنر لنچ ولیمے اٹینڈ کیتے ہو لیکن جڑی گل ادنان لیاقت کرن لگے جڑا بندہ ٹکر رسول دے پتر دا کھاندا ہے او بندہ بولے دوسرے بندے نال گل نہیں تے گل کیڑی پیادا غازی تیرا رتبہ کمال دا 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 جائے گا وکھرے حاضر
ایک سلوات اچھی آواز نہ ایک سلوات اچھی آواز نہ پڑھیے جی قصیدہ پریشان تو نہیں ہوگا آپ کو تو چھڑ دیں پڑھیے تو ایک سلوات پڑھو تو میں جناب ان قصیدہ سنوں اللہم صلی علی سیدنا و مولانا محمد سبحان اللہ تکبیرہ جبری یاد کر چھلو آؤ دماغ سنگ در بڑے رنگ لاوی آؤ تسی دمیر الکیال محمد درود پڑھئے دگل کے لیے پیادا اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 کچھ لوگ میدان عرب درچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے کچھ لوگ میدان عرب دے وچ گھی گھی کر گئے کن کن کر گئے کچھ لوگ میدان عرب دے وچ گھی کر گئے کن کن کر گئے اصحاب خیال چ فرق بڑا میں کو قسم خدا دی بند کر گئے اصحاب خیال چ فرق بڑا میں کو قسم خدا دی بند کر گئے اصحاب خیال چ فرق بڑا میں کو قسم خدا دی بند کر گئے او جڑا خون ہائی او لڑ دریا جڑا کون ہے او لڑ دریا جڑا کون ہے او لڑ دریا جڑے یار ہے او گن کر گئے بسم اللہ کر لگا دی جن بڑے رنگ لاوے اللہ تواڈی آسا توڑ چڑھاوے ماں حسین جن بڑے رنگ لاوے اے جڑے تساں ہاتھ اچھے کیتے ان ہاتھاں ویکھ کے مینوں منظر یاد آئے سر چولے انتظار کرو تو گل کیڑی پیادا اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 میدان غدیر دباز آئے وچ کوئی کند نہ کوئی اولا آئے میدان غدیر دباز آئے وچ کوئی کند نہ کوئی اولا آئے میدان غدیر دباز آئے وچ کوئی کند نہ کوئی اولا آئے اے حکم چلے بزبان نبی میرے بادو حیدر مولا آئے اے حکم چلے بزبان نبی میرے بادو حیدر مولا آئے اے حکم چلے بزبان نبی میرے بادو حیدر مولا آئے جڑا اس اعلان تے شک کر دے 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 او دے کون دے وچ کوئی رولا ہے آپ کی شیر زندگی باقی اور ملاقات باقی جڑے بندے علی ابن ابی طالب نو بھوک دین انہاں نو ادنان لیا کے دستا پہ تے گل کیڑی پیادا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اے والی ملک عرب دا اے اے والی ملک عرب دا ہے اے والی ملک عرب دا ہے اے والی ملک عرب دا ہے ان شجرا پاک نسب دا اے ان شجرا پاک نسب دا ہے ان شجرا پاک نسب دا ہے ان شجرا پاک نسب دا ہے او وی پیر علی نو بھوک دا اے او پیر علی نو بھوک دا ہے او پیر علی نو بھوک دا ہے او پیر علی نو بھوک دا جب اپنا پیو نہیں لگدا ہے
جنہاں زمانہ محتاجا انہاں دیاں بہناں بڑا ماری مسلمانہ علی دیاں پتراں تو بعد کے دیاں مارے ہیں دیاں تو بعد کے عزت آپ بسم اللہ کر سکتے ہیں مدینہ دا بازار ورکہ بن نوفل یاد ہے میں مدینہ دا بازار مسلمانہ نو ہستے ہیں بیٹھے ایک بہنو آتے پہن علی ساڑھے مردن مارے اسائی دی مستور بسم اللہ کرتے ہیں علی ساڑھے مردن مارے اسائی دی مستور علی دی اولاد چو مسلمانہ دو بہن برامان بڑا ماں سوال کرو جنان لیا کر کیڑے کیڑے پتران چو غازی نو چو کھما آئے کریں پتران چو غازی نو چو کھمارے دھیاں چو جناب آلیاں نو چو کھمارے مارن دی وجہ کو جائی غازی دا چہرہ پیو نارل دائی آلیہ دا لہجہ بابا غازی نو جان کے مارے آلیہ نو سنیان کے مارے اتنا مارے جے پہ کے آئیے جے بھراما نہیں سنیاتا صدقے جاما جے ساورے گئیے تے دھیاں نہیں سنیاتا جناب سجاد روایت کریں شام دے بازار وچ مسلمانہ سان اتنا مارے اگلے موڑ تے پھپھی میں نہیں سنجاتا میں پھپھی بس بھائی آپ جانے 1400 میل دی چکی ہوئی حسین جانے تینڈے 1816 برامان قطری کوئی نال ساڑی بہن دکات کے آؤ صبح شام روکے منگی کرما میرا دعا جناب عباس اپنے خیمے چاہیں جانب چاہے فضل دماغ گھٹ بیٹھی بندی ان چاہی بیٹھی ہے جناب عباس پہ کہہ دن فضل دماغ اس غربت کے ماحول میرے حسین نو چھوڑ کے ٹری نہیں غازی حملہ کر من راہ بنا دے میں نجف اشرف بنے غازی فرمیدن کیوں بنے آواز اندن مان کے نجف اشرف علی دے روزے تے بھائی متھا لیساں تے سوال کر کے آکسا مولا اجا غازی جیندے تے سکینہ تس صدقہ اجا غازی جیندے تے سکینہ تسی جناب لبابہ ویک کے فرمیدن غازی ہون اس خیمے چ بہ نہ سکدی من ہکے گل دا جواب دو او سامنے کہندا خیمے جڑا زمین تے جنت نمائے آواز اندن او سردار حسین دا خیمے کہ غازی جس خیمے تسا کھلوتے ہوئے ایک کہندا خیمے آواز اندن نوکر دا خیمے منہ تے ماتم کر کے فرمیدن پھر آپ انصاف کرو سردار دی تھی نوکر دے خیمے چو 9 دفعہ خالی وقت گئی بسم اللہ سردار دی تھی نوکر دے خیمے چو
گل دی غازی جڑے ویلے حسین دی نامی دفاعی ہے نا میں انکار نہیں کر سکتا میں کیڑا کم کیتے میں قرآن چاہے میں قرآن پڑھنا شروع کی میں جان دی ہم بکاری قرآن دی دیئے قرآن دے احترام تو واقف غازی میرا پہلا پارا مکے حسین دی چپ کر کے کھلو میرا دوجا پارا مکے کدی سجا پیر چاہیے کدی کھپا پیر چاہیے اور انہیں جناب لبابہ تیرو کہ غازی میرا نام پارا مکے دی حسین دی جان پہیے تے آسمان دے پاس رہے کہہ دیئے میرے اللہ انشاءاللہ غریب ہی کوئی نہ میرے نال میری چاچی علیندی نہیں یہ گلاں پہ آنیاں یا کان پچھو آواز ہے چاچا میرا سلام اے غازی پرت کے میں نے سکینا حکم کرے میں تواڈے گھر میں ٹر کے آونیا نہیں چاچا ہمیشہ غرض آلے ٹر کے آدن من تواڈے نال غرض بن گئی منہ تے ماتم کر کے آدن شبیر دی دی تے نوکر نال غرض آواز آمین چاچا ہے مشکیزے ایک گھٹ پانی دا ہویا میں مجبور نہ کراؤں میرا پینگی آمد تسا پہ مرد ہے غازی رو کے فرمیندے سکینہ تیرا بابا اجازت جو نہیں دے میں کیا دیئے چاچا جو میں اجازت لے میرے بھراوہ نے بھرا بیچو جو میں اجازت لے دے گا پانی لے آسو شبیر دویر فرمائے سکینہ ایک شرط پہ میں پانی میدان لین ویسا زمانت تو چاوڑی ہے میرے وجن نال تیرا بابا روے نہیں میں میدان میں جا تیرا بابا روے نہیں حسین دا روڑا میں عباس کو برداشت نہیں ہوں آواز ہم یہ چاچا میں اجازت لے دینی ہے سیدہ دے پھر مشک روا آواز نے چاچا تیرا کان بلندے میرا کان چھوٹے در چکا ہو عباس جھکنا شروع کیتے فتن آلیا جھکدا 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 اتنا جھکے جو دو میں ہاتھ تھی دے قدمہ تیمان لگے زینب دبیر تو ٹبا چھوٹے عقل مار کیا دے تیرے تو بھی صدقے تیری وفا این چاچے دا ہاتھ چاہیس چاپ کے بوسہ دے کیا دیئے چاچا دا محرم ڈھنگ دے تو پارن میرا پیو اکبر دی لاش چاہ کے خیلی آگے میں جان دیا مغرب تو پہلا میں یتیم ہوں بجنے چاچا ون بھی یتیم دعا پہ دیں دیا قیامت تک کے ہوا ہاتھ ہوا ایک بلند راسیا لوگ اتھو منتا پوریاں کرے سن آوازہ من تو سا خیمے دے اندر میں خیمے دے باروانا میں خیمے دے باروانا آندے ہوئے عباس نو بیکھے زینب دبیر کیا دے ہون نام بچتا جب جوڑے کول آئیں عباس قدمت دے اتلائے اور رن نہیں فضل دا بابا چرو کے آدھے دے ازان کنیز دے بچڑے کون دے اے دو جگدہ سردارے او میں ایک بٹ پاڑے گنے آباد تیڑا اسگر بولا میں ایک گٹ پانی گنے آباد تیڑا اسگر بولا قسم چوا تے تیری بھیڑ جو ذمہ وارے اوئے سے چھپ دیڑی تو ان لگ دے ویسی زینب شام بلارے اکبر دے بابے آکے غازی کی میں آواز انن مولا کو تے خیمے دا لڑچاواں خیمے دا لڑچائے کیا ڈٹے 4 سال دی دیئے جڑی نکے نکیات بن گیا دیوے میرا کہنو کھوجنا کھنا لبابا وے میرا جنت دا لباب بابا وے میرا سلطان مدینہ بابا میرے چاچے نو اجازت دے کٹ پانی دا لے آوے سید ہی نو کول بلائے پیشانی تے بوسا دے کیا دن ہکے گل دا جواب دے بھرا پیارے ہون دل آوازہ نے بابا پیارے تائی منتا پہ کریں سیدہ دے سوچ کے ٹوری متا پڑھائی نہ بچی تو میرے ہی مراب میں آوازہ نے غازی تو
میری فوج دا جرنیل دا نام ہے غازی سامنے ڈٹھے بات پچھو ڈٹھے بات سجے ڈٹھے بات کبے ڈٹھے قدمہ تے ادلا کے آدھے نو کیڑی فوج ہی جائندہ جرنل میں تے آکے قدمہ تے ہاتھ لا کے او حیران ہمیں اجل چپ بیٹھے اکبر جائے پتر خیمے دے باہر آن کے غازی انما پڑے علی دی دیوے کیا دیئے اما فضا ہون میں اجڑ گئیاں میرا غازی سوالی بنائے غازی خیمے دے اندر آئے علی دی دیوے کیا دی غازی ساری زندگی میں دو کام اپنے ہتھا نال کیچن ایک غازی میں 4 سال چاپ کے کھڑیں دی رہیاں ایک غازی میں چاپ کے قرآن پڑھ دی رہیاں آج 4 سال دے کھڑاون دا اجر منگ دیا عباس کی آواز ہمیں سوچ کے منگی ہے کربلا مدینہ نہیں آواز ہمیں نو منگساں جو تو دے سکسے جی برشد ذاتی حکم آواز ہمیں ایک باری میرے چہرے آلے پاس سے ہوئے مرضی وطن آلے تیری ایک باری میرے چہرے آلے پاس سے ہوئے عباس دیاں نگائیں اٹھیں ادو علی دی اپنے سارا لی چادر اچھ ہاتھ پائے آن دی جڑ ویلے ہاتھا تے چادر آئیے نا البنین دے چاند دی چادر تے پئیے نگاہ کنڈ کر کے آدم چادر کر لاؤ میں میدان نہیں ویندا چادر کر لاؤ میں میدان نہیں ویندا گھوڑا آئے غازی نیزے دی ٹیک لے کے گھوڑے تے چڑھے میں تندے پڑھدا رانا غازی دا گھوڑا نہیں جنازہ پیٹھر دے چاند قدم گھوڑے چاہن علی دی دیوے کیا دیے غازی ایک واری پچھا تے واللہ عباس پچھا تے واللہ نوازہ میں گھوڑے چلایا عباس گھوڑے چلتے براد گلچ بائی پا کے آدین بہنی دامان سلامت رے ایرا گال میں کو سمجھائے وانے گال میں لڑن سے برکہ دیا والے دین پاور ہنے سمجھائے وانے چلنے چلو رو کے پیادین بہنی عظمت آل محمد صلوات اچھا ریکارڈنگ تک کرے اعلان کے ہو رہی ہے صحیح عظمت آل محمد صلوات میں چاہتا ہوں کہ آپ عرض کر رہے ہیں انشاءاللہ تعالی 24 محرم 3:15 بجے علامہ صاحب تشریف لے آ چکے جناب علامہ سید شیرازی صاحب وہ تشریف لے آ چکے میرے اعلان کرنے کے دوران ممبر پہ آ جا سر کہ میں نے ماحول بنا ہوا ہوں بس کرو بندے دے بیٹے یہ ڈیلیٹ کرے دوبارہ شروع کرے مومنین کرام 24 محرم باب نماز
نماز ظہرین تقریباً 3:15 بجے جناب محمد ثقلین گھنگو صاحب، مار غلام عباس جپا صاحب، جناب غلام اصغر خان بلوچ صاحب، مولانا باسط حسین خان صاحب، یہ 4 حضرات 24 محرم علی اللہ کمپلیکس فاروق کالونی میں حاضری دیں گے. 25 محرم سلسلہ شہادت مولا علی علیہ السلام 7 گلاب امام بارگاہ کافی سارے حضرات حاضری دیں گے. شمیع تابوت کی برآمدی ہوگی، ماتمی جلوس برآمد ہوگا، جو کہ کچہری بازار پہنچتے ہی وہاں چوک میں مختصر سی مجلس اعلیٰ سے مولانا محمد علی برق صاحب خطیب اہل بیت لاہور والے وہ خطاب کریں گے. اس کے بعد پھر جلوس مقررہ راستوں سے ہوتا ہوا اپنے منزل پہ اختتام پذیر ہو. 10 اگست یہ تاریخی مجلس اعلیٰ عظمت آل محمد صلی اللہ علیہ وسلم. 10 اگست تاریخی مجلس اعلیٰ بعنوان بطول کربلا کا پرسہ قصر القائم سیٹلائٹ ٹاؤن سرگودا صبح 10 بجے یہ مجلس شروع ہو جائے گی. علامہ کرامت عباس حیدری، سید اقبال حسین شاہ صاحب بجار والے، سید سجاد اگر بخاری شماری سیدہ، جناب علی رضا کوکر صاحب، مدثر عباس منڈی باؤدین، سید فخر عباس بخاری شماری سیدہ، جناب سید ضمیر حسین شیرازی صاحب سرگودا. ان کے علاوہ بین الاقوامی شہرت یافتہ منقبت بنوا خان، سید فرحان علی وارث اور کاظمی برادران 110. یہ مولا میر علیہ السلام کا حصہ ہے 110. کاظمی برادران یہ نوح خوانی کروائیں گے اور کافی ساری ماتمی سنگتیں وہاں پہ ماتمداری کریں گی. یہ مجلس ادا سالانہ بخاری برادران کے زیر انتظام ہو رہی ہے. اور 5 سفر بعد نماز مغربین 5 اور 6 سفر کی درمیانی رات علی اللہ کمپلیکس فاروق کالونی مجلس اعلیٰ ہوگی. اس میں بھی کافی سارے ذاکرین حاضری دیں گے، واعظین ہوں گے، ماتمداری ہوگی، شب بیداری ہوگی. آخری اعلان، یہ مجالس خمسہ شروع ہے دارالعلوم محمدیہ میں بلاک نمبر 19 روزانہ رات کو خطیب اہل بیت جناب عاقل رضا زیدی صاحب وہاں پہ بیان کرتے ہیں. پر عظمت آل محمد صلوات سرکار علامہ ناصر عباس شہید ایک شعر پڑھا کرتے تھے. مولا امیر کائنات علیہ السلام بارگاہ میں مخاطب ہو کے شاہ صاحب کہ جو تیری ولایت کو نہ تسلیم کرے گا، پر عظمت آل محمد صلوات، پر عظمت آل محمد صلوات، جو تیری ولایت کو نہ تسلیم کرے گا دوزخ میں وہ جائے گا شیطان سے پہلے. کہ میں کیا بیان کروں گا تیری شان یا علی.